إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم محبت نال محبوب دی ذات تے درود شریف پڑھو اللہ دی رحمت وس پوسے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ذوق شوق پیار نال محبوب دی ذات تے درود شریف پڑھو انشاء اللہ درود دی برکت نال دکھ ٹل ویسے بیماریاں دور تھی ویسے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم میرے بھراو تقریر خطاب حضرت مولانا محمد عمر فاروق توسوی صاحب حضرت مولانا مظہر الحق قاسمی صاحب دوجھے علماء کرام فرما چکن تے عمل کیتے اتنا بھی بہوں ہیں بایاں تا سارے بہت ہی پیارے بھائی ہیں ابو حماد عام رسول صاحب اللہ انہیں کو خوش و خرم رکھے جزائے خیر عطا فرماوے میں تو انہیں دے حکم دی تعمیر دے اندر انہیں دے لاد منتے آیا وقت بھی ڈھیر سارا تھی گئے دوجی گل لے ہے جو اللہ سے ہی ملاقات کرے یہ سفر دے مہینے اسلامی سال دا پہلا مہینہ محرم الحرام ہے تے دوجا مہینہ سفر دا مہینہ ہے یہ تا سائنسی دور بے موسم پھل ڈڈھے مل دے لیکن موسم پھل دا کچھ مزہ بیا ہوں گے تے سفر دے مہینے دی اخیر تھی دی پئی ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم مکہ شریف کو ہجرت فرمینے پائے ہجرت دی ابتدا سفرج تھئیے تو ہجرت دی تکمیل ربیع الاول دے اندر ہوئی امستے دلہ دے اللہ سے جو ملاقات کرائیے یہ تھوڑی جی دیر تذکرہ کرو محبوب دی ہجرت آہستہ نہیں موسم بدلیے تھاڑ کچھ پم دی پئیے لیکن اتنی تھاڑ نہیں پہی جیتے ہیں تو سا برف بڑے بیٹھے اچھی محبت نالا کو سبحان اللہ نبی سیندی ہجرت سبحان اللہ نبی سیندی ہجرت نبی سیندی ولادت بھی سبحان اللہ نبی سیندہ معراجی سبحان اللہ نبی سیندی وصال مبارک بھی سبحان اللہ لیکن ہجرت ایمستے سبحان اللہ جو محبوب دی سیرت چون سب تو صحابہ دی نظر اہم ترین واقعہ ہجرت دہا ایمستے تو سنی ہجرت اللہ شروع دیتا گیا ایمستے نبی سیندی ہجرت سبحان اللہ نارے ابا ہر میل دے بال بدل ویندن تے نارے گیڑی دا ڈھپا دیندن تے درخواستی دا نارا ہک کے سبحان اللہ کیا میں انہیں بلیاں تے میں تیاری کیتی بیٹھا آج ڈیرہ غازی خان والو یہ جی سبحان اللہ سناو جو جائے والے میں بیت اللہ بیٹھا ہوں تو انہی سبحان اللہ جو میرے کنج گونجے میں تورے کیتے دعا دے ہتھ چاچ ہوں اج اے جی سبحان اللہ سناو جاملے محبوب دے روزہ اطہر تے میں سلام عرض کھڑا کرنا ہوں ڈیرہ غازی خان دی جماعت دی سبحان اللہ جو کنج گونجے میں تورا سلامی عرض کر چھوڑا میرے بھراو سفر دا مہینہ اے مہینے ہجرت ہوئی ہے
لوگ کچھ آدھے ودے ہونن جو سفر دا مہینہ منہوں سے شادیاں نہ کرو بھئی کیوں منہوں سے جو نبی سے مکہ چھوڑیا ہا ہجرت کیتی ہے یہ سچ سے جو نبی سے ہجرت کیتی ہے سفر دے مہینے لیکن اے دنیا دا سب تو بڑا جھوٹ ہے جو ہجرت اج نحوست ہوندی ہے ہجرت اج برکت ہوندی رہندی ہے ہجرت برکت والی شے پڑھے لکھے دوست بیٹھو جن نبی سے ہجرت نہ فرمے دے تا مدینہ ملدا مدینہ ملیا ہجرت دی برکت نال مسجد محبوب 53 سال مکہ شریف وچ رہن نہ فٹ دی مسجد کوئی نہیں بڑی جملے محبوب ہجرت فرمائیے مدینے جڑ داخل کنا تھے ان پہلے قباء دی بستی مسجد بڑھ گئی ہے اور اسلام دی پہلی مسجد ہے قرآن نے اندر مسجد تقوی رکھے مرے بھراو مسجد تقوی نبی سہیں اندے پتھر اپنے رحمت والے کندھے تے خود اٹھائیں رب دی رحمت کو جوش ہے اللہ فرمائے مٹھا بیت اللہ تا ہکتے بیا بڑھنا کوئی نہیں لیکن ہی مسجد دے پتھر جو تے اپنے رحمت والے موڈھے تے چاہتے قیامت پہ ہی مسجد دے چاہتے جرہا میرے سجدے کرے سے کو ثواب بیت اللہ دے طواف دھرے سے ایک جمعہ پڑھی بیٹھو کال جمعہ پڑھے تو سا آپ پتہ ہے ایک جمعہ مکہ کوئی نہیں تھا 53 سال محبوب جڑا ہجرت فرمائیے قباء دی بستی ہے بعض روایات دے اندر 7 دی بعض دے اندر 14 دی محبوب قیام فرمایا جڑا میں چھوٹی عمر ہے یہاں میں حجرہ ڈٹھا جنہ نبی سے 14 دی رہے ہیں محبوب 7 یا 14 دی رہے نو تھا سامنے قبیلہ رہندہ اندنہ بنو نجات اے نبی سہیں دے دادا جناب عبد المطلب دا نان کا خاندان ہے وہ اگلے دی تو مہران تھے مولانا صاحب بیان فرمائے دے بیان جو نبی سہیں دا داد کا خاندان مکہ دا ہے نان کا مدینہ دا ہے ہوائی میں نہیں یہ غلط گل نبی سہیں دا داد کئی مکہ دا ہے نان کئی مکہ دا ہے نبی سہیں دے داد کے قریشن نان کے قریشن نبی سہیں دے داد کے قریشی چو بنو حاشمن نبی سہیں دے نان کا قریشی چو بنو زہرہ نبی سہیں دے نان کے مدینہ دے نہر نبی سہیں دے دادا جناب عبد المطلب دا نان کا خاندان بنو نجار ہا انہیں دعوت کی تھی محبوب خمیس دی شام کو تشریف گن گئے جمعہ دی رات اتھائی قیام فرمایا صبح ہوئی محبوب فرمایا اج کیڑا دیئے سہیں اج جمعہ دا دیئے فرمایا اے میدان کہندہ پہ سہیں اس سامنے قبیل ہے بنو اسلم ہنائے دائے فرمایا ہنائے کنو اجازت گلو تجا چاہو اج جمعہ پڑھسوں ہجرت نہ تھی دی جمعہ نہ ملدا ہجرت نہ تھی دی مسجد نہ ملدی ہجرت نہ تھی دی مدینہ نہ ملدا لوگ آدم شادیاں نہ کرو ہجرت اللہ مہینہ میں آدم سارے شادیاں کرو ہی مہینے ایم آستے جو شادی بچی دی ہجرت ہوں دیئے پیو ماں دے گھر کنو خامن دے گھر دی طرف جڑا اے مہینے شادی کرے سے دھی دی اللہ ہوں دھی کو مدینہ علی ہجرت دی برکت عطا فرمے سے شادیاں کرو ہی مہینے ہجرت جب میں ہجرت دا قصہ بیان کرنا شروع کر رہا تو راتاں بیت وجن رات نہیں راتاں یہ رات ہجرت علی کے جیتا ہے جو حضرت عمر مگدے کھڑے ہیں حضرت عمر مگدے کھڑے ہیں ابو بکر ساری زندگی جنے کیا گن یا ہک رات دے عمر ساری زندگی دے نیکیاں جی ایک رات کو دیتی ہے اندھا او رات رات اج بیان کی میں تھی سکتی ہے پھر تر راتاں چاہی دیا لیکن ایم مختصر وقت اج میرا دل آہ دے جو ہجرت دے سبق بیان کر دو چار سبق ہجرت دے سب تو پہلا ہجرت دا سبق ہے ازالے ملک دا حکمران آیا پلیت ذہنن پلیت نظریاتی پلیت ان نعرہ لاتا ہاں پس پاکستان میرے ڈیرہ غازی خان دے بھراو پاکستان اسا کو اپنی جان کنو زیادہ پیارا ہے پاکستان اسا کو اولاد کنو زیادہ پیارا ہے لیکن ایمان کنو زیادہ پیارا نہیں
فسٹ پاکستان نہیں فسٹ ایمان. سب تو پہلے کیا میرے بھراو؟ کیا جڑا دا فسٹ پاکستان او ڈھکی جان دے ڈر کنو پاکستان چھوڑی ودے او کرے گا فسٹ پاکستان رہے پاکستان اس توں. فسٹ پاکستان نہیں فسٹ ایمان. جڑا بندہ آدے پہلے وطن پہلے وطن او نبی سیند ہجرت کو مندے کھڑا کرے محبوب کھڑے نظر اٹھ دن رحمت والے حرم والے رحمت والے اکھی چھنجو ویپن فرمانے مکہ پیارا ڈاڈھا لگ دی تو میرا مولا دائی میری جائے پیدائش ہے میرے ابے ڈاڈے دا وطن ہے اور پیارا کیوں نہ لگے مکہ بیت اللہ مکہ ہے زمزم مکہ حجر اسود مکہ مقام ابراہیم مکہ صفا مکہ ہے مروہ مکہ ہے نور تے رحمت دے پہاڑے مکہ ہے سور تے ہرا دے غارہ مکہ منا مزدلفہ عرفات مکہ پیارا کیوں نہ لگدا مکہ مکہ پیارا ڈڑھا لگدا لیکن تیرے رہن والے میرے کو اللہ دے دین دا کم نہیں کران لینا تے مکہ میں تے کو چھوڑ سکدا اللہ دے دین کو نہیں چھوڑ سکدا تے ڈیرا غازی خان والو پاکستان اسا کو جان کنو زیادہ پیارا ہے لیکن پاکستان جیسے کروڑاں ملک مکہ مکرمہ دے پہاڑ دے پتھر دے کنکر دے مقابلہ نہیں کر سکدے تے محبوب فرمائے دیکھنا مکہ میں تے کو چھوڑ سکدا رب دے دین کو نہیں چھوڑ سکدا اے واسطے سب تو پہلے ایمان ہجرت دا سبق سب تو پہلے بولو سب تو پہلے نوجوان کھڑے منہ جائے محبوب دی نظر رحمت پئیے کاکا منہ جائے کیوں کھڑی سنیا تو سب کو پتہ ہے میں روز پوشاکاں بدلینا ہم محبوب فرمائے خوب یاد ہے سنیا مل میری شادی تھی حسینہ جمیلہ محبت کرن علی بیوی ملی پھر محبوب اللہ سا کو چن ورگا سونا پتر عطا کیتا محبوب فرمائے سب یاد ہے تے سونیا تو سا فرمایا ہجرت کرو میں ہجرت دی تیاری شروع کی تھی بیوی کو دسیوں میں کو بیوی آکھیا میں وفاویں علی بیویاں سکھ جنال ہم دکھ تیرے نال راساں اللہ ہر کہیں کو اے جہاں بیویاں دے ہوئے ہونتا صوفی دی دھی روسی بیٹھی ہے او کاگی کیوں رو سائی تری جھاڑی ہے دال بیٹھی کم دیاں میں کہ انہیں کو نبی دے گھرانے دا پیار گھکی ایک پلاؤ محبوب دی سب تو پہلی گھر والی سیدہ خدیجہ الکبریٰ مکہ دی مالدار ترین عورت ہے دو سو نوکر ہوئے ہم بی بی خدیجہ دے جمل محبوب دے نکاح ہے چاہیے شہاب ابی طالب دی قید جمل محبوب ہے ترائے دی نہیں ترائے ہفتے نہیں ترائے مہینے نہیں ترائے سال تک سیدہ خدیجہ الکبریٰ نے درختیں دے سکے پتے چباتے گزارا کیتے نبی سے کوئی میڑھا کر دی دیتا جو سنا مالدار ترین عورت ہم تارے نکاح ہے چاہیاں درختیں دے سکے پتے جبے نہیں بیٹھی ہیں اگر میں وفادار بیوی ہوں سکھے تیرے نال ہم دکھے جنال راسا سنا میں والا بیوی کو آگے تیاری کر ہوں تیاری کیتی ہے سامان بڑھائے گنڈڑی میں سر تے رکھیے ہوں بال کو تیاری کرائیے کچھوڑ تے چاہتے دروازے چاہیوں تے ابا آگے کیدے پھنکے محبوب دا حکم ہے ہجرت کی تیرے نو سنے ملے سر دی گنڈ تے ہاتھ پاتے ابے چھکتے سٹے وہاں کے وینی محبوب دیا کے دے وانج مٹی بیری کرے چاہیے نہیں ایک کمائی میری ہے گنڈ خاص کی دیئے بیوی کو پیچھی دے دھکا نیتے اس تیرا رشتہ میں گھن آیا ہم ہندے کی تے یہ ہوتا کو گھن آیا ہاں میں مانگ آیا ہم میری بیوی پیچھی تے بچہ پیچھی تے سامان پیچھی تے محبوب ابا سامنے کھڑ تھے اکیسے کمیز لہا دے کپڑے لہا دے میری کمائی میں سنیا اب میرے کپڑے لہا دے میں الف ننگا تھا اممہ میں نے اتو چادر سٹیے میں منج بدھیے تے نکل آیا محبوب فرمائے والتائیں کیا آیا
جے ڈیرے والے آنے کو نبی دے غلام دے پیار علی سبحان اللہ سناویں تے کو نبی دے غلام دی گل سناواں بابو فرمائے ولتے کیا آکھیا سنیا میں آکھیا میں زال چھوڑ سکدا بالی چھوڑ سکدا مالی چھوڑ سکدا پر آمنا دا لال نہیں چھوڑ سکدا ہی کو ہجرت آہد ہے تے ہجرت برکت ہے آکھو سبحان اللہ ہجرت شاہ برکت دیے بیار نام کہیں کو یقین آوے ڈیرے والے مہاجرین کو پوچھو اوکھے تا ڈاڑے تین پر ہجرت برکت کی دی تھی تو انہیں ڈیرے دی تجارت تے مہاجر قابل ہجرت دی برکت ڈیرے جوالدار تجھا کو مہاجر ڈھیر مل سے زمینہ تا تو انہیں پیو ڈارے جائے رو ڈھیر پیان جا ہجرت دی برکت جڑی ہنے کو ملی ہے ہجرت جے 24 صدی اچ تھی وے تے اے جڑی برکت ہے تے جڑا ہجرت تھی وی اور اے تا او ہجرت ہی نہ آئی جڑی نبی دے حکم تے تھئی تے او ہجرت وچ برکت کتنے ہو جانا کو سبحان اللہ دوجی گل وقت چونکہ ڈھیر تھی گئے تے جٹ ادن کٹ شاٹ لب تا شاٹ کٹ بولیں دے سارے او ہن بوا دی بولی رہے نا جلدی دعا کراوانا چاہنا مرے بیراو لوجا سبق ہجرت دا مرضی اللہ دی چل دی مرضی کہن دی آہستان مرضی کہن دی مرضی کہن دی ساری دنیا ہک پاسے تھی ونجے مٹا دیو اللہ فرماوے نہیں مٹا ونا مرضی کہن دی ساری دنیا دی اچھا کر دیو اللہ فرمائے مٹا دیو مرضی کہن دی صحابہ بڑے بڑے ہجرت کر گئے سارے دور رہ گئے جناب صدیق اکبر تے جناب علی المرتضی مکے دے کافر سوچ بچار شروع کر دی تو نے جو یار سارے تک بچے تا ابو بکر تے علی و دن جے جنے پہلوان انہیں تدو دو کیا مقابلہ کرے سے نسالہ کوئی فیصلہ کن مرحلہ فیصلہ کرو صفا مروہ جنے عمر حج جلے وانتے دوڑا لائے ہونا ادھے چھک باب کھڑے انہیں نائے باب الندوہ اتھائی ہی دار الندوہ اے اقوام متحدہ دا ہیڈ کوارٹر ہے سارے قومیں دے سردار کٹے تھی گئے اقوام متحدہ دا اجلاس شروع تھی نا پہ ایک بڑا سردار ہے تم تراک نال جبے کبے دستاراں لاتے اب کیا پہ کریں دو انہیں آگے تک پتا ہے سارا قرآن دے بنو حاشم دے سردار دا پتر ہے عبداللہ دا پتر ہے ناؤں دا محمد ایسا کو اوکھا کی تھی ہوئے لات حب المنات و دے ود او یوک نصر کئی شاید کہنی ہے بت پترے دے مورت ہے نہ نفع دے مالکن نہ نقصان دے نہ عزت دے مالکن نہ ذلت دے کچھ ہی کوئی نہیں ایسا کو ڈاڑا تنگ کی تیزا سارے خدا میں کو مندے کٹھے دے تو نبی سے مندے کٹھے دے کی تو ہاں او اپنے لے کے ہی کو مندہ سمجھ دے ہاں ایسا فیصلے واسطے کٹھے تھی دے پی ہوں جو گل اخیر کروں کو وہاں کہ یار اہم مسئلے بہن دے پیو ہو جی اجازت ہوئے تو میں تو ارے نال بہ رہا او سارے آکھن پہ گئے یار پرانا تجربے کار سردار لگ دے ہی تو بلہو سی مشورہ شروع تھی گیا پہلا سردار اٹھی کھڑا گل قرآن دیئے ذمہ داری نہ لارد بیٹھا کرنا بولی میری ہے ایم ازتے انداز میں اپنا بیٹھا کرنا گل ذمہ داری نہ لارد بیٹھا کرنا ایک سردار اٹھی کھڑے وہ آگے میرا مشورہ ہے جو ایک ڈھک دیو اوہ جڑھاؤ بڑے سردار دی شکل چاہیا بیٹھا نبی سے فرمائے ہا ابلیس بڑے سردار دی شکل چاہیا بیٹھا تے ابلیس ہر کہیں دی شکل بڑا سکتے صرف میرے محبوب دی نہیں بڑا سکتے امستے محبوب فرمائے جائے میں کو خواب اچھ لیتھے حق سچ میں کو لیتھے امستے جو شیطان ہر کہیں دی شکل بڑا سکتے میری شکل نہیں بڑا سکتے اے ہا ابلیس
ایک بڑے سردار دی شکل چایا اگر غلط مشورہ ہے کہ کیوں اون کہ وے کاکے تو جو آدی ڈھک کھڑا ہو جیل اچ کون ہوندا اونا کہ جیل چور چکار بدماش اون کہ تے بلا تو جڑے ای ڈیرہ غازی خان دا صوفی صاحب رات دا ستا پیا ہوئے نا تے بلی آ تے تو دفعہ جو دروازے کو مارے سر تے کنڈی کھڑک ہوئے ای دی ڈھال نکل گئی جو پئی آ گئی تے چور نورت تکڑے تے اوندن پوہ مہینے دریا پار کیتی ہوئے اوندن بندے دے تکڑے ہوندے تے جے ویلے اے محمد ابن عبداللہ ہن نال وانتے بیٹھا انہاں دے اوتے چل سے ہیندا جادو اے تکڑے لوگ ہوندے جیل دے دیواراں توڑے سن تے مکے تے تہاڈے اوتے حملہ کردے سن غلط مشورہ ہے دوجا سردار صاحب بولیا میرا مشورہ اے جو انہاں کو مکہ بدر کر دے ہاں کہ کیا فائدہ تھی جے اتھا جو دعوت دے شہرے باہر جائے ملے ویسے اتھا کائے ہندی سننی ہے شہرہ لے ہندی دعوت کنو بچ ویسا ہندی پروگرام کنو بچ ویسا ولا ہوں آکے غلط کھڑا ہے وہی تھا شہرے تھا تو سردار بیٹھو جڑا ہندی گل منے دے کہیں اکھیں کڑھا گتے دو کہیں کو تبدیل ریت تے لٹا دے دو کہیں کو دہک دے انگاریں تے لٹا دے دو تے جاولے باہر گیا تے والا شہری تو وہ مشہور ہیں سارے پاس آدھن شہری یار تے لئی دانگار تو دا شہری دا فارغ ہو دو نہ بلن دا پتا نہ مس من دا پتا دیہات والے تکڑے لوگ ہو دے جاولے اے اتھائی ونج کھڑا تو آنے چو سرداری اتھا کہیں کہنا بیٹھا ہو سے وال اندی دعوت تبلیغ چل سے وال باہر اپنی ایک بڑی جماعت بڑا گن سے جاولے جماعت اندی بڑی بڑ گئی وال فوج بڑا تے مکہ تے حملہ کرے سے تو سا کو مکہ کنو کٹنے سے مکہ تے قبضہ کر باس غلط مشورہ ہے جو مکہ بدر کر دیو جڑا مشورہ دے من ای ان کو ٹوک دے بلا اگر سارے آ کیا میاں جڑی گل کرے نو ہوں کو تو رد کر لے نہیں ہوں تو مر تیرے ڈڈھچ کیا بلا ہے اور تو دس جڑی بلا ہے وہاں کیا قتل کر قتل کر دے سردارے نے چیخا نکل گئے او اقوام متحدہ دے جڑے سربراہ بیٹھے انہاں کے کہ جا مشورہ دیتی تے کو پتہ ہے بنو ہاشم ہندا کلمہ پڑھے نہ پڑھے او عبد المطلب دا پوتر ہے بنو ہاشم دا سردار عبد المطلب مردے اے اپنے پوتر دا ہاتھ قوم دے سامنے دے گیا جو میرے محمد دی پارا تے وے بنو ہاشم کلمہ پڑھے نہ پڑھے عبد المطلب دے پوتر دا قتل برداشت نہیں کر سکدے تے جائے ہوں کو قتل کیتا بنو ہاشم بھیجی مگا گھتے سن کہ جا مشورہ دیتی وہاں کہ یار تو سب بحال چاکی تھی ہے مشورہ جو میں دیتے ہیں اگو میرا پوری گلتا تھی مان دیو میں اپنے مشورہ دا دفاع آپ کرے سا وہاں کہ کار وہاں کہ گل سنو تو سا اقوام متحدہ دے سربراہی اجلاس سے چاہے بیٹھو قوم دے سردار تے سردار لڑن دے بھاڑی ہونا لڑن ون دے تکڑے ہونا تو سا لڑن دے بھاڑی ہونا تو سا سارے سرداری بے کرو اپنی اپنی قوم چو دو فوجی دیو گے دو بندے دیو میں اقوام متحدہ دی فوج بڑے سا او پڑی لکھی دنیا نہیں گرو اٹھڈا پڑھ پئی ساری رات ناول پڑھ دی ساری رات ڈائجسٹ پڑھ دی جوانی والا دماغ خراب کیتی جے رب تے کو اٹھڈا پڑھا چھوڑے تے اردو کو پڑھن لا گئی محبوب دی سیرت پڑھ محبوب کی سیرت نہیں پڑھتا تو اج اساڈے دنیا دے ملت دے دشمن حکمران جڑی گل تھی اقوام متحدہ میں جائیں گے وہ عقل دے مارے اقوام متحدہ دی بنیاد میرے محبوب کی دشمنی اچ رکھی گئی ہے اقوام متحدہ میرے محبوب دی امت دی خیر خواہ ہو سکدی وہاں کیا دیو دو فوجی دو بندے جو اپنی اپنی قوم دے دے دیتے گئے وہاں کہ میں اقوام متحدہ دی فوج بڑے سا وال ہندی ٹریننگ میں آپ کرے سا
اج اقوام متحدہ دی فوج دا نام نیٹو اے نیٹو دا بانی ابلیس اے نیٹو دی بنیاد ابلیس نے رکھی اے نیٹو دی بنیاد میرے محبوب کو قتل کرن کیتے رکھی گئی اے جیڑی فوج میرے محبوب کو قتل کرن کیتے بڑھائی گئی ہے وہ محبوب دی امت دی خیر خواہ تے محافظ کی تھی سے آزادن مسلمان ملکن اقوام متحدہ دے فوجاں بھیجو ساری سرائکی اجادن آندرے دے لوڑے تے کتے رکھوالے اے اکل دے مارے مسلمانے دے پہرے داری نیٹو کرے سے اجڑے ازارے پرانے جٹے دے مثالاں میں بڑیاں قیمتی ہیں میں تے انہیں مثالاں جائے ملے سن دانا دلی چو دعائیں نکل دن ایہا مثال چار گھنٹے کوئی مفکر تقریر کھڑا کر رہے تے ایہو سمجھاوے ہوں کو جو آندرے دے لوڑے تے کتے رکھوالے رہی سوچو تا سی مسلمانے دی خیر گائی نیٹو کرے سے جٹے دی مثال دی عظمت مذہب جو قرآن مجید چھے حصہ ہے آیات دا ضعفت طالب والمطلوب بندہ جو بندے کنو منگ دے منگنا لئے کمزور جن کنو منگ دا کھڑے اوئی کمزور ضعفت طالب والمطلوب طالب بھی ضعیف مطلوب بھی ضعیف اللہ مفسرین دے قبری دے اتر رحمتیں دا می وساوے سوڑیاں سوڑیاں تفسیران کی تینے پر جڑا حل وہاں وانا لجٹ ہندی تفسیر کر گئے اے بھی کہیں نہیں کی وہاں کے ضعفت طالب والمطلوب طالب ضعیف مطلوب ضعیف منگڑا لا ضعیف جیکنو مگدہ کھڑے ہو ضعیف جاٹا کے پننے کنو پننا تے اٹھ گھوڑا گننا اجھا ترجمہ کئی مفسر میری نظر اچھنی کر سکیا مفسرین دا مقام اپنا ہے اللہ بڑا اچھا مقام دیتے پر جنہیں جٹ گال ہی کروے دن یہ بھی میں آج اقوام متحدہ تے مسلمانے دے تعلق دے ساری گفتگو کر رہا جٹ نے جڑی یہ مثال لکھتی ہے نا آندرے دے لوڑے تے کتے رکھوالے کرائی قوم سچیندی کوئی نہیں نیٹو دی بنیاد میرے محبوب دی دشمنی ہے میرے محبوب کو قتل کرن کی تے رکھی گئی ہے او فوج کرائی نبی دی امت دی خیر خواہ نہیں ہو سکتی فوج تیار ہو گئی ابلیس نے انہوں کو سڈیا ٹریننگ دیتی آج بھی جڑا پولیس دا تکڑا افسر ہوئے نا ان کو ٹریننگ یہودی انگرے بھیجے دن ابلیس دی اولاد کرنے جو انہوں گھننا دے ٹریننگ شروع تھی گئی وہاں گیا گل سنو تو سا اقوام متحدہ دے فوجی ہو نیٹو آلے ہو تو سا بنجو عبداللہ دے لال دے گھر دا گھیرا چاہ سکتے چاروں پاسے جائیں ویلے عبداللہ دا لال گھر ریچو نکلے بیق بارگی دفاتن واحدہ اکے واری اجا حملہ کرو پتہ نہ لگے پہلی تلوار قیدی چلی ہے دوجی قیدی چلی ہے جائیں ویلے سارے تلواراں کٹھے چل سن پہلی دوجی تریجی دا پتہ ہی نہ لگ سے بنو حجم بدلہ کہیں گروں گنسن ان ٹریننگ کی تیئے کھڑی کر دی تیئے اس فوج کمانڈر ان چیف نیٹو دا ابلیس کھڑن چھارے میں جو کھڑن اللہ ورمائے مٹھا جلو مٹھا جلو اللہ کیلے فرمائے ابو بکر صدیق دے دروازے اے ڈیرے والے جبرائیل محبوب دے درتے قرآن محبوب دے درتے ہر شہ نبی دے درتے پر آج نبی صدیق دے درتے سوڑا ابو بکر صدیق دے گھر جلو اللہ اے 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 اقوام متحدہ دی فوج تلوارہ چمک دیا چاہی کھڑیے اللہ فرمائے مٹھا ہر مٹھ مٹی دی سٹی نئے وال مٹی دی مٹھ سٹنا تیرا کام میں انہیں کو اندھا کرتے تیرے کی دے رستہ بڑھاؤں گا میرا کام میں محبوب ایمیں چاہتی ہے مٹی ایمیں سٹی ہے ایمیں جو محبوب سٹی ہے قرآن بول آہستہ آہستہ
ڈیرے والے قرآن دے پیار اج میں کچھ سنا سبحان اللہ اللہ تیرے نسلیں کو قرآن نصیب کر رہے ہیں قرآن آکے وما رمیتا وما رمیتا از رمیتا ساڈی سرائیکی جگہ دن اللہ بجھارت بجھوئی ہے بجھارت بجھوئی ہے وما رمیتا سنیا تے نہیں ماریا وما رمیتا سنیا تے نہیں ماریا از رمیتا جملے تے مارے وما رمیتا سنیا تے نہیں ماریا از رمیتا جملے تے مارے اللہ ول قائم مارے فرمایا ولا کن اللہ رما مٹھا ہے مٹی نکل دی تیرے رحمت والے ہاتھ چکی ہے انہاں دے اکھیاں پجے دا میرا قدرت والا ہاتھ کھڑا سنیا جے صرف تیرے رحمت والے ہاتھ چ نکلیا تے تا مٹی رہی سٹیے یہ اکھی ملن ہا اے اکھی ملن دے کھڑن اے اکھی ملن دے کھڑن اے اکھی کھڑے ملن اے مٹی نکلی تیرے رحمت والے ہاتھ چ ہوئے انہیں سارے دے اکھیاں چ پجے دا میرا قدرت والا ہاتھ کھڑا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما محبوب مٹی سٹی اے اندھے تھے اگلے محبوب او ویندے محبوب او ویندے پر ویندے پر ابو بکر نے اٹھ کے در کھول لیا در کھولے نے محبوب کھڑے حضرت ابو بکر بیٹھے ہیں چار پائی محبوب کو چار پائی تے بلہے نے اینو دو چھوٹے جا بچیاں بیٹھے ہیں ہندو ہیں اصلو چھوٹے لیکن ایک اصلو چھوٹے بھی تھوڑی جی وڈی ہے جڑی اصلو چھوٹی ہے انہاں عائش ہے جڑی کچھ وڈی ہے انہاں اسماء ہے محبوب نے ایمیں چھوٹے معصوم بچے نے دیتھے تے والا حضرت صدیق نے دیتھے حضرت صدیق عرض کیتے سنیا لگ دے کوئی راز دی گل فرماون چاہن دو بالڑیاں بیٹھے نہیں واسطے نیوے پہ فرمے دے فرمایا ابو بکر صحیح بجھے آئی تے ڈیرے والے نبی دی دید کو صدیق نہ بجھے بجھے کون صحیح بجھے آئی تے اتھائیں جے ڈیرے والے تڑپتے آج میں کو ذوق صدیق دے پیار علی سبحان اللہ سناوے تے کو صدیق دی گل سناو آئے عرض کتنے محبوب اہلی اہلوک مٹھا دھیری میرے ہیں پر تواری محبت انہیں کو گھٹی ہے اے جی پلائیم جو اب ابو بکر کنو زیادہ محبت تورے نال سنیا بارلیا معصوم ہیں لیکن تواری محبت گھٹی ہے جنہیں کو اے جی پلائیم دنیا انہیں دے جان دے ٹکڑے کر سکتی ہے پر محمد دراز نہیں ہن سکتی سونا فرماؤ محبوب فرمائے ابو بکر اللہ ہجرت دی اجازت دیتی ہے تے اللہ فرمائے ابو بکر کو نال گھنتے ہوئے حضرت صدیق دے اکھی چو خوشی کنو ہنجو ہے امی عائشہ صدیق کا فرمائے لکھ دے ہنجو دا میں بڑے ریٹھے ہم خوشی دے ہنجو پہلے دفعہ میں ابے دے ریٹھے محبوب جو فرمائے ابو بکر اللہ فرمائے ابو بکر کو نال گھنتے وان حضرت ابو بکر عرض کیتے محبوب کیا اللہ سے ہی میرا نا گھنتے آکھے محبوب کیا اللہ سے ہی میرا نا گھنتے آکھے فرمائے ہاں ابو بکر اللہ تیرا نا گھنتے آکھے میں واقعی دی تفصیل اجنی میں آنا تیتری جا سبق ہجرت دے صدیق دی عظمت آئے ہے اچھی آگ سبحان اللہ ہجرت دا تریجہ سبق جناب ابی بکر صدیق دی عظمت ڈیرہ غازی خان دا محبوب دا امتیہ تورپن محبوب صدیق اور اگلی گل سنو محبوب دا گھر صفا مروہ دے اتلے پاسوں ہاں حضرت صدیق دا گھر ہاں جتا آج مکہ ٹاور عربی لوگوں کو ابراج المکہ آدھن سارے پاکستانیوں کو مکہ ٹاور آدھن باپ فہد تو باہر نکلو تو اس سامنے عمارت کھڑیے جینے کھڑکیاں لکڑی دیاں کھڑے یہ ابراج المکہ مکہ ٹاور ہے اتھائیں کہ حضرت صدیق اکبر دا گھر ہاں میں جرا چھوٹی عمر ہے یہاں حضرت صدیق دا گھر دے اتے حضرت عمر بن عبدالعزیز نے مسجد بڑھوئی ہی میں مسجد ابی بکر بھی من بیٹھی آئی
ਇਹ ਹੋਟਲ ਜੋ ਬਣੀ ਹੈ ਇਹਦੀ ਤੀਜੀ ਮੰਜ਼ਲ ਹੁਣ ਵੀ ਸਾਰੀ ਤੀਜੀ ਮੰਜ਼ਲ ਮਸਜਿਦ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਖੜੀ ਇਥਾਈ ਇਥਾਈ ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕ ਦਾ ਘਰ ਹਾ ਮਹਬੂਬ ਦਾ ਘਰ ਸਫਾ ਮਰਵਾ ਦੇ ਪਰਲੇ ਪਾਸੋਂ ਹਾ ਮਹਬੂਬ ਉਥੋਂ ਟੁਰੇਨ ਸਿੱਦੀਕ ਦੇ ਘਰ ਤਾਈਆਂ ਇਹ ਜਾਹ ਕੋ ਹਿਜਰਤ ਰੋਡ ਨਹੀਂ ਆਦੇ ਜਿੱਥੋਂ ਸਿੱਦੀਕ ਦਾ ਘਰ ਹਾ ਉਥੋਂ ਹਿਜਰਤ ਰੋਡ ਸ਼ੁਰੂ ਥੀਏ ਮਾਲੂਮ ਥੀਂਦੇ ਜੋ ਹਿਜਰਤ ਸ਼ੁਰੂ ਸਿੱਦੀਕ ਦੇ ਘਰੋਂ ਥਈ ਹਿਜਰਤ ਰੋਡ ਹੀ ਉਥੋਂ ਸ਼ੁਰੂ ਥੀਂਦੀ محبوب تے صدیق تر پن حضرت صدیق وین پن ایک خون دے دھبے محسوس تھے محبوب جی ابو بکر سونا رکو محبوب رک گئے ابو بکر جی محبوب اے کیا فرمایا پہاڑ ہے پتھر ہے کنکریلی مینے کوئی کنکر چوب پیا ہو سے خون رس پیا ہو سے سنیا میرا دل برداشت نہیں کرنا میرا دل برداشت نہیں کرنا ابو بکر وال سنیا میرے مونڈے تے چڑھو سنیا میرے مونڈے تے چڑھو جائے والے ابو جہل دی پارٹی پیرو واڑی گھنٹے او تائیں پوجی ہے نا ویڑے تھی تے کھڑ تھن ابو جہل آگے ہوئے کھڑ کیوں گی ہوتے ویڑے کیوں تھے گھڑو وہاں کسی سمجھ نہیں ہم دی پچھو ڈو پیرے ہاں ایتو ہیک تھی گئے ولا نہ سجوں کو بیاوے نہ پہ نہ کھبوں نہ پچھی تے مردہ پہ ایتھا ہی آتے ہیک تھی گئے اے ڈیرے والے ڈیرے والے آ صدیق تے نبی غار دے سفر ہے اجن غار پجے کوئی نہیں غار دے سفر ہے اے جے ہک تھن جو اج تائیں ہک ہے اج جڑا نبی دے قدمے تائیں پجن چا دے پجے سن صدیق دے قدم سنیا میرے منڈے تے چڑھو نیندریں کوئی گل اوکے سمجھ ہم سے سو نیندر تا چار بھرا گھر رہے چن نہ چرائیں دے سائیکل موٹر اپنے پیشاب کرن سائیکل موٹرنے دے بینے اے بڑھنے کنو پوچھو جڑا پائیں دور ہے چھے ٹورن ہاں نا بننے تے گھر رو بال رو ہے اب ہم میں شہر جلدہ اب ہم میں ڈیرے جلدہ وے ابا تے کو اچھا ملا پوسے میں کنو نیچہ بیندہ نا ابا نا میں ٹولدہ جلسان آدھ پانتے ہی ٹور دائے دے والا دھار دھار شروع کر رہی دے ابا میں کنو نہیں ٹوری دا بڑھنے کنو پوچھو والا بال کو چاہ دیا مونڈے تھے والا بال کو جو مونڈے تھے چاہوے ہاں بال دا ایک پیر اب بے دے ہی تھائیں بے آپ پیر اب بے دے ہی تھائیں اب بے دا سیر پکڑی بیٹھے یہ بڑھنے کنو نظارے پوچھو تے جائے ملے ڈیرے دا محبوب دا امتیا سور دی چڑھائیے صدیق نبوت کو مونڈے تھے چاہتے نبوت دا ہے قدم صدیق دے ایتھے ہی ہاں بیا قدم صدیق دے ایتھے ہی ہاں صدیق دا سر نبوت دے ہتھے چھا اے ڈیرے دے پڑی لکھی دنیا انسان دی بدن دو چیزاں بڑیا قیمتی ہیں دل سینے چھ کھڑے دماغ سر چھ کھڑے جاملے نبوت صدیق دے مڈھے تے آئیے صدیق دا دل نبی دے قدمے چھا صدیق دا دماغ نبی دے ہتھے چھا نسبت ایسی منتقل تھئیے مدینہ دے قرب پوجن مدینہ علیہ سنیان نہیں سکے نبی کیڑا ہے صدیق کیڑا ہے آیا میں کو ایک بندہ پہ آکے جو سی تو سا تعریف کرے نو حضرت صدیق دی جو نبی سائیں کو ملے دے چاہتے کیا نبی سائیں لاچی تے نہیں چڑھے میں کہا بلکل چڑھے نبی سی گھوڑے تے نہیں چڑھے میں کہا بلکل چڑھے وہاں کہا والا صدیق دے ملے دے چاڑ بیٹھے تا کمال کیا ہے میں کہا کہیں تکڑے سر جن کرو تیرے دماغ دا پریشن کرامنا پوسے اکل دا ماریا نبی سی ڈاچی تے چڑھن نبی سی گھوڑے تے چڑھن نبی سی براک تے چڑھن نبی سی جیڑی ڈاچی تے چڑھ بیٹھن وہ کائنات دے ڈاچے دی سردار بڑھ گئی ہے جیڑے گھوڑے تے چڑھ بیٹھن کائنات دے گھوڑے دا سردار بڑھ گئے جیڑی براک تے محبوب چڑھ بیٹھن جنت دے براکے دی سردار بڑھ گئی ہے تے جیڑے انسان ابو بکر تے نبی چڑھ بیٹھے امت دا سردار بڑھ حضرت علی فقیر دا نعرہ ہے کہ سبحان اللہ
گل یاد کھڑی ہے حضرت علی المرتضی رضی اللہ عنہ تو سوال ہویا من عالم الامہ سنا امت سب تو بڑا عالم کون ہے فرمایا ابو بکر انہیں کہ تُسا باب مدینہ العلم ہو فرمایا اعلم ابو بکر سب تو بڑا عالم ابو بکر انہیں کہ جی کیمیں فرمایا اصول ہے یا امہم اعلمہم قوم دی محمد او کراوے جڑا قوم ہے سب تو بڑا عالم ہوئے نبی سے جو ابو بکر صدیق و ذرا امام بڑھایا بڑا عالم ہاتا امام بڑا کرایا پھر سوال ہوئے حضرت علی کو من اشجع الامہ امت دا سب تو بڑا سردار کون ہے فرمایا ابو بکر بہادر کون ہے ابو بکر سنا تو سکنو بڑا فرمایا ساری امت تو بڑا سب تو بڑا بہادر ابو بکر سنیا سمجھ نہیں آئی فرمایا مکہ فتح ہویا بیت اللہ بت کھڑے ہن محبوب نے تل میں بت سٹ دیتے اتلے بچ گئے سجیوں نے علی علی جی آقا علی اتھبہ ہے میں تیرے مونڈے تے چڑھتے بت روڑن چاہوں حضرت علی فرمیدن میں بہتیا محبوب نے میرے رحمت علی مونڈے تے جو قدم رکھے ایمیں لگ دہا میرا مونڈا چرین دے میں کہ محبوب میرا مونڈا نہیں برداشت کرے دا محبوب فرمائے علی بت تروڑن جے تیرا موڈھا برداشت نہیں کرے گا بولا میں باہندا تو میرے موڈھے تے چاڑ بت تروڑ ڈیرے والے بت تروڑنے بت بولو بولو علی دے موڈھے تے نبی چڑھے بھاویں نبی دے موڈھے تے علی چڑھے بت بت حضرت علی فرمان لگے میرے موڈھے تے رحمت علی قدم جو محبوب رکھے میرا موڈھا چرین رہا برداشت نہ کر سکیا اور ایک ترے میل بھی چڑھائی تے صدیق نبوت کو چاہیے ہوندا بہادر ہاتھ چاہیے ہوندا بہادر ہاتھ چاہیے ہوندا صدیق کو سبحان اللہ آہستہ نہیں صدیق دے پیارے سنا میں کو سبحان اللہ ہجرت دا ایک سبق جناب صدیق اکبر دی عظمت اور گل بھی کرا کہ صدیق میرے نبی دے مدرسے دا پہلا طالب تے مدرسہ سبحان اللہ مدرسہ ہولے مدرسے دی والی ہولے کیوں مدرسہ مدرسہ مولانا عمر فاروق توسری صاحب حضرت عمر سعید بارے گفتگو خلفاء راشدین دے بارے کرانے بیان اس سارے نبی سعید مدرسے دے طالب ہیں اور حقل شرح صدر نال عرض بٹھا کرانا بلا خوف لومت اللائم اگر ملک چلا سکدے تو صرف قرآن دے مدرسے دے طالب چلا سکدے اثر میاں صاحب آدھا دیکھو میاں صاحب نہ کو ڈاکٹر آکھو بھی لوگوں کو پتہ لگے میں کہیں شاید پڑھیا ہویا پڑھو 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 ایچی سن کالیجیں بنجو اتے بڑے بڑے یونیورسٹیاں بنجو ڈگریاں گھنتے آو ڈاکٹر بڑھو کئی بھی شاید بڑھو اپنے گھر والے تھانے چمن قائم نہیں کر سکی اگر دنیا اچھ حکومت کر سکتے تو صرف قرآن دا طالب حضرت عمر رضی اللہ تعالیٰ نو قرآن دا طالب ہاں اور محبوب دے مدرسے دا نصاب تدہ ہائی صرف قرآن ان تو تھوڑی موٹی عربی جو امدی ہو ادن ایہا ختم کرو اساریاں گلی بیچانو ادن سی ریاضی جیتے ہی نہ پڑے ان کو علمیہ دی سنا دی نہ نہیں انگلیس پڑھے بلا عالمی حدیث سنا دیو نہ بلا انگریزی کوئی علم کئی کچھ سیانے تھی تھی آج اسو میں کوئی انگریزی علم ہے عربی علم نہیں علماء کرام تشریف فرمائیں طالب العلم دی گفتگو آج سنو عربی علم نہیں حالانکہ عربی قرآن دی زبانیں عربی نبی آخر الزمان دی زبانیں عربی جنت دی زبانیں عربی علم نہیں انگریزی کی تو علم پڑھ گئے
مکے دا ایک سردار ہا انہاں نا عمر ابن ہشام ہا او فصیح بلیغ شعرا ادیب لوگے دا امام منیا ویندا ہا جڑا کوئی نظم لکھیا نثر لکھیا شعر لکھیا بیت اللہ دے دروازے تے ٹنگے نے ہن جیں دے اوتے عمر ابن ہشام دے دستخط تھی ونجے نہ عرب دے سامنے فخر کرن رہا میرا شعر میری نظم میری نثر عمر ابن ہشام نے دستخط کیتن ڈیرہ غازی خان دی پڑھی لکھی دنیا عربی زبان دا ماہر عربی شعرا دا امام عربی ادیب بلیغ فصیح لوگوں دا استاد عمر ابن ہشام اج تک دنیا کو ابو جہل ایویں سڑے دیئے جو عمر ابن ہشام مولوی کو نہ پتا کوئی نہ ابو جہل دا نا عمر ابن ہشام ہا عربی شعرا بلغا فصحا دا امام ہا ابو جہل نہیں ابو جہل جہل دا پیو نہیں جہالت دا پیو عربی دا ماہرہ جہالت دا پیو ہا جے عربی دا ماہر عالم کوئی نہیں تے عربی علم کوئی نہیں تے انگریزی علم مٹی ہے جے تے انگریزی نہ آوے کو عالمی دی سند نہیں ملتی واہ بھائی واہ تے اے جتنے بی اے دے سند گنتے آ کے شرط لا کیا سے پڑھا لکھا ہوئے بی اے دی سند گنتے الیکشن لڑوائے نے ولا اگلے دی میں کوئی نوجوان سوشل میڈیا بلا ترقی کر گئی ایں میں کوئی ایک نوجوان سنائیے کیسٹ ساری جو سارے ممبرے کنو کو آ کے نے دعا کنو سنا کے لا الہ الا بی اے علم علم تا دیکھو دعا کرو دعا کہ درود تیرے سنا کہ الحمدللہ وہ واقعی یہ درود ہو کہ الحمدللہ ہر شے ہے شے یہ علم ہے لا حول ولا قوۃ علم عربی دانی دنا نہیں انگریزی دنا علم کیوں ہے علم صرف قرآن و سنت دنا ساری عربی دنا علم نہیں علم قرآن و سنت دنا ہے اور پھر ایک گل یاد رکھو میرے بھائیو ایک کے فن ہنر مڈل میٹرک ایف اے بی اے ایم اے یہ فن ہنر علم نہیں اسلام اور شریعت فن ہنر دی نفی بھی نہیں کرے دی فن ہنر دی حوصلہ شکنی بھی نہیں کرے دی لیکن فن ہنر بھی شائع علم بھی شائع شریعت چاہدی ہے اسلام چاہدے مسلمان فن ہنر ایک با کمال ہوئے لیکن فن ہنر ہوندے روزی کماون دی خاطر تے علم ہوندے روٹھے رب کو مناون دی خاطر فن ہنر ہوندے دنیا سنوارن دی خاطر علم ہوندے آخرت سنوارن دی خاطر کاکے یہ علم نہیں مڈل میٹرک ایف اے بی اے یہ فن ہنر ہے اور میرا دھیری بھینی سن جا بیٹھن او میری کاکی او ایمان والی بھین تو کدے کالج دا رخ چا کیتا اے فن ہنر اے کماون واسطے روزی واسطے روزی کماون میری دھی تیری ذمہ داری کوئی نہیں جے تو مائی شریعت پتر کو آکھے کما ماں کو کھوا جے تو بھیڑ آئی شریعت بھرا کو آکھے کما بھیڑ کو کھوا جے تو دھی آئی شریعت نے پیو کو آکھے کما دھی کو کھوا جے تو بیوی آئی شریعت نے خاوند کو آکھے کما بیوی کو کھوا بخت علی کماون تیری ذمہ داری نہیں تو کالج دا رخ کرے کیتی تیری ذمہ داری ایک تیری جھولیے پتر آوے تو جنید بغدادی بڑھ ونجے دھی آوے تو رابعہ بصریہ بڑھ ونجے اندھے واسطے تے کو فن ہنر دی ضرورت نہیں مڈل میٹرک کیفے دی ضرورت نہیں اندھے کی تے کو قرآن و سنت دے علم دی ضرورت تو کرے کالج در رخ چاکی تھی کمامر تیری ذمہ داری کوئی نہیں لگا لے تھے ونجے اسے ہی لڑی ہے ایک ساتھی ایج رب اللہ ٹوکرا چاہی ودا ہوئے مٹھائی دا مانگا چوزا بھی کی خیر ہے او حضرت جی توڑی مریدنی دی نوکری ہو گئی ہے مانگا جن دی نوکری تھئی ہو میری مریدنی نہیں میری مریدنی کیوں نوکری کر رہا ہے وہ آکے وہ جی دویں دی نوکری ہوئے گی راج کے کھان گئے تھے مانگا وہ بک کھاتا کتا ہی کہنی سکتا بندہ کی تو سمجھے اور ایک گل یاد رکھو آج ایک دفعہ میں کو افیسر حضرات کو بیان تھی منائی تھی میں پوجا جو ہاں
ਤੇ ਸਿੱਧਾ ਰਾਤ ਬੇਟੇ ਕਰਨਿਆਂ ਨੂੰ ਮਹਿਕਮੇ ਦੇ ਡਾਇਰੈਕਟਰ ਜਨਰਲ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਕੋ ਆਖੇ ਨਜ਼ਰਤ ਜੀ ਪਤਾ ਨਹੀਂ ਆਪਕੇ ਜ਼ਿਹਨ ਮੇ ਕਿਆ ਹੋ ਕਿਆ ਫਰਮਾਨਾ ਚਾਹਤੇ ਹੈ ਲੇਕਿਨ ਆਜ ਹਮ ਸਬ ਮੁਆਸ਼ੀ ਤੌਰ ਪੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਇਸਲਾਮ ਇਸਕਾ ਹੱਲ ਕਿਆ ਬਤਾਤਾ ਹੈ ਅਗਰ ਇਸ ਪਰ ਆਜ ਗੁਫਤਗੂ ਹੋ ਜਾਏ ਤੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੋ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਪੜ੍ਹਤੇ ਆ ਕਿਹਾ ਮੈਂ ਕਿਹਾ ਬਈ ਤੁਸੀਂ ਵਰੇ ਵਰੇ ਅਫਸਰ ਬੈਠੋ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਵੱਡੇ ਖੋਪਰੇ ਵਾਲੇ ਇਕੱਠੇ ਥੇ ਬੈਠੋ ਮੈਂ ਕੋ ਇੱਕ ਸ਼ਾਇਦ ਦਸਾਓ تمیز کرو ایک کے معاشی مسئلہ بیا ہے عیاشی مسئلہ معاشی تے عیاشی مسئلے تمیز کرو کروڑ روپے دی کوٹھی ہوئے پانچ لاکھ روپے دا قالین ہوئے لاکھ روپے دا ڈینر سیٹ ہوئے اٹھارہ کھانے ہوئے یہ معاشی مسئلہ ہے عیاشی مسئلہ ہے بولو بولو معاشی ہے عیاشی ہے میں کہ جیڑا بندہ دے معاشی طور دے اُتے بندہ پریشان ہے اللہ کو مندے بیٹھا کریں گے اللہ قرآن نے فرمایا وما من دابت فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین کل اللہ جے کو کل آکھے اُنی جز کون بڑے سے ساری کائنات دی روزی دی ذمہ داری اللہ فرماندا میں چاہتی بیٹھا جیڑا آدے میں معاشی طور سے پریشان ہے خدا کو مندے بیٹھا کرے گا اسا کو معاشی مسئلے پریشان کیتا ہی کوئی نہیں اسا کو پریشان کیتی گھنن عیاشی مسئلے عیاشی مسئلے معاشی مسئلے بولا رسوم و رواج نے گھیر گھیر ان بھی بیماری آ گئی ہے ਇਹੋ ਫੁੱਟਿਆ ਹੈ ਤੇ ਸ਼ਾਦਿਆ ਸ਼ੁਰੂ ਥੀ ਫੁੱਟੀ ਲਹਿ ਪਈ ਹੈ ਬੋਲਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਦਨ ਦਾਜ ਬੜਾਉਣਾ ਢੇਰ ਸਾਰੇ ਲੋਕ ਹਜ ਤੇ ਨਹੀਂ ਵੇਵੇਂਦੇ ਤੁਸੀਂ ਉਹ ਧੀ ਦਾ ਦਾਜ ਬੜਾਉਣਾ ਓਏ ਮੈਂ ਕਿਹਾ ਖੁਦਾ ਹਿਦਾਇਤ ਦੇ ਵੀ ਦਾਜ ਸ਼ਰੀਅਤ ਚ ਕਈ ਬਲਾ ਕਹਿ ਨਹੀਂ ਦਾਜ ਕਿਰਾੜੇ ਦਾ ਰਿਵਾਜ ਹੈ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਰਿਵਾਜ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਤਾਂ ਕਿਰਾੜੇ ਦਾ ਰਿਵਾਜ ਹੈ ਕਿਰਾੜ ਧੀ ਕੋ ڈبل بیڈ دے سے صوفہ سیٹ دے سے مدی سونا چاندی دے سے بولا ہوں کو کہتے بس ای ہو کو جائی باقی میرے پتر دے اور اسلام اگر نہ تو جرے چار کپڑے مرن ویلے چھوڑ گئی یہ تیرے چار جوڑے جی تیری دھی وراثت دی حقدار اسلام دھی کو آخر تک وراثت حصہ دیتے کرڑ کا رواج داج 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 بولا اوہ ہیوے چندرہ رواج بولا ڈیرے اللہ جو کوئی پتا ہے شریعت دا مسئلہ ہے زال کو مرینہ نے پتا ہے تو سم زال کو مرینہ بولو ڈیرے اللہ ایک تا سپیکر نامراد چغل خور ہے جو انہیں آواز سننی دی پیو سے جو گھر ڈام چاہتی کھڑے اتھا کون بریدہ بشے مرینہ نہیں اے والا ذرا بالے اے وقت اے نویں چیز آگنے والا محفوظ کر چھوڑے دن والا وہ سن سے نہیں چاہیے جو یو آدھا بیٹھا لیکن میں ڈیرے والے دا مزاج نہیں بیٹھا دا میں شریعت دا مزاج بیٹھا دسے نا جو بیوی کو مریندہ بولو بولو شریعت دا مزاج تا بول اپنا نہ بول شریعت دا مزاج بیوی کو مریندہ سنے ہاں جی بی بی جھا کم چا کر رہے جو کاور ڈٹھی چڑھی پیٹھی ہوئے بلا کیا کرو انسان ہے غصہ ہی چاڑھنے دے بلا کیا کرو پرواں ہوں کو آکو اٹھ جا میرے بسترے یہ بڑی سزا ہے بی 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 بسترے تو اٹھا لے اٹھ جا میرے بسترے تو کیوں ہے ڈیرے آلے ہو ہی حیال ہے دورتی گال یہ آج کل کوئی بندہ زال کو آکے نا خان جام چودری رانہ صاحب اٹھ جا میرے بسترے تو سے زال آکے تلے دید پا تیرا بسترہ ہے بینا آندھا ہویا ڈبل بیٹھے کہی جا پتہ اے بارے تا کھٹڑے دے سمو تڈی دے سمو سمو دے چاج دے کام گل گئی سادیا کیا تنہما داغ داغ شو پمبا کجا کجا نہم بدن ہی سارا زخمی ہے پمبائی کتا کتا رکھا میں نے بھیرابو میں عرض کر رہا ہوں کہ جیڑی سونی ذات دا تذکرہ ہجرت دی رات شروع کیتے سے سونے نبی دے مدرسے دا پہلا طالب العلمی ہو ابو بکر
مدرسہ ایسا، ابو بکر داخل تھے، صدیق اکبر بن گئے، عمر ابن الخطاب داخل تھے، فاروق اعظم بن گئے، مدرسہ قرآن دا محبوب دا ایسا، عثمان ابن عفان داخل تھے، صاحب الحیاء والایقان ناشر القرآن بن گئے، علی المرتضی داخل تھے، حیدر قرار، حیدر صفدر بہادر بن گئے۔ یہ مدرسہ بڑا عجیب ہے۔ عبداللہ ابن عباس داخل تھے، رئیس المفسرین بن گئے، عبداللہ ابن مسعود داخل تھے، امام الفقہا بن گئے، عبداللہ ابن عمر داخل تھے، امام الاولیاء بن گئے۔ مدرسہ بڑا عجیب ہے میرے نبی دا، قرآن دا مدرسہ۔ ہر آدمی سونا سونا پھول بڑھتے اے، اور ہر گلیرا رنگ بوئے دیگر ہنت سارے پھول، ہر پھول دی خوشبوئی اپنی ہے تے رنگاتی اپنی ہے۔ مرے بھراو، لیکن اے مدرسے دا پہلا پھول ابو بکر صدیق ہے۔ اور ایک گل یاد رکھو، اللہ کو محبوب دے اداواں پیارے لگدے، جیڑا محبوب دے اداواں تے ٹر پوے، جتنا بس سے اے ٹر پوے جتائے بے بس تھی ویسے، اللہ فرماتا میں تے کو نبی دے قدمے تے ٹرے سا۔ حضرت صدیق اکبر محبوب دے قدمے تے ٹرے، تفصیل دا وقت کوئی نہیں، محبوب دنیا تو پردہ کر گیا، جناب صدیق اکبر بیٹھے، محبوب نے دنیا تو پردہ فرماون تو پہلے ایک لشکر تیار کیتے، انہاں نے جیش اسامہ، اسامہ دا لشکر، اسامہ حضرت زید دا بیٹا ہے، عمر 18 سال ہے، کچی عمر ہے، تجربہ کوئی نہیں، ول حضرت زید غلام ہیں، یہ غلام دا بیٹا ہے۔ محبوب اللہ کو پیارے تھی کہ لشکر اجن مدینے دے نال ہے، مشورہ شروع ہویا آپس صحابہ دا، جو امیر المومنین کو آکھو، حضرت ابو بکر امیر المومنین بن گئے، حضرت امیر المومنین کو آکھو جو سنا ارتداد دا خطرہ ہے، دشمن چارے پاسے کنو حملے کرے سن، یہ وڈا لشکر تا وینا پہ، مدینہ تا خالی تھی ویسے، ولا کیا کرے سن، سارے آکھا جو امیر المومنین کو آکھے کو تائے تھے، جو حضرت عمر دی منت کرو او آکھے، حضرت عمر آئین، حضرت صدیق بیٹھن تھے، حضرت عمر کھڑے تھے، حضرت صدیق بیٹھن، امیر المومنین ایک درخواست چاہایا، فرمایا عمر بول، سنے ای لشکر جو بنجے پیا، مدینہ تو خالی تھی ویسے، دشمن حملہ کر رہے ہوئے، بھلا کیا کرے سوں۔ دوجی گل ہے جو ای لشکر ہے، بڑے بڑے جلیل القدر صاحب ہیں، تے امیر اسامہ 18 سال دا بال ہے، بھلا حضرت زید دا پتر غلام زادہ ہے، شفقت فرماؤ، پہلے تے لشکر بھیجو نا، جی چلو بھیج نہیں ہے تو کہیں جلیل القدر کو امیر لشکر بڑا گئے۔ حضرت ابو بکر صدیق بیٹھے ہیں، حضرت عمر کھڑے ہیں، منظر بڑا عجیب ہے، حضرت صدیق اکبر اٹھے، حضرت عمر دی داڑھی میں دوہیں ہتھے نال پکڑ دی دیا، اٹھی کھڑے این زور دی داڑھی پکڑتے، جھنجوڑا دیتے نے، فرمانے عمر انت جبارن فی الجاہلیت و جبانن فی الاسلام، عمر جاہلیت ہے ولی بہادر آمان اسلام میں، مزدل بڑھ گئی، لشکر میں تیار کیتے محبوب، نہیں محبوب فرمائے میں کہوں نہ لشکر روکن والا، اسامہ کو امیر میں بڑھائے، محبوب محبوب بڑھائے، عمر جن کو نبی امیر بڑھا ونجے، ابو بکر ان دی عمارت کھس سکدے، اے لشکر ویسے آج ویسے ہونے روانہ تھی سے، تے کو ڈر رہے مدینے تے حملہ کرے سے، دشمن حملے کر رہے دشمن مدینے تے، مدینے دی اٹنال اٹ وجانے وے، اور دھرتی دے اتے میرے نزدیک سب تو محترم معزز امہات المومنین نبی دے ازواج متحرات، یہ دشمن آوے سارے مدینے والے کو قتل کر رہے، امہات المومنین کو قتل کر رہے وے، انہیں پہاڑے تو گرندے لہر، اساں سارے نے ابوچاں امہات المومنین دے ابوچاں چرتے کھا ونجن، ابو بکر برداشت کر سکدے، نبی دا بھیجا لشکر نہیں روک سکتا، جیولے ابو بکر نبی دی غلامی ہے جہاں پکا ہا، محبوب دی عمر مبارک دنیا دیئے 63 سال،
اللہ فرمائے ابو بکر جے تہیں تیرا وسا میرے نبی دی غلامی چلنی ہن اگو تیرا وس نہیں میں تے عمر اتنی دے سا جتنی محبوب دی ہے ابو بکر منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا نخرا جتو بندے دا خمیر چب دے اتھائی دفن تھی دے ابو بکر میں تیرا خمیری اتھاؤں چاہتا ہوں جتو نبی دا چاہتا ہوں میرے بھراو ہجرت دا ایک سبق جناب صدیق اکبر دی عظمت تے صدیق میرے نبی دے مدرسے دا پہلا طالب العلم اور ہجرت دے بعد نبی سے سب تو پہلا جڑا کم کیتے باقاعدہ مدرسے دا افتتاح اور مدرسے دا نا صفہ صفہ عربی ایک صفہ ہے کو سرینن اے جی میں سٹے دی کو جا اچھی چا بڑھائیے وے ای میں مٹی کو چھٹتے جا اچھی چا کرو چار تھونیاں لاؤ جی میں بانس لا کھڑائیں میں بلا اتے سٹو لڑھے بلا اتے سٹو کھجی دیا چھڑیا این کو عربی صفہ دن اردو سرائکی جا رلیا ملیا چھپرا دن تے ساری ٹھیٹ سرائکی جا کو چھاندانا دن سب تو پہلے محبوب نے چھاندن والا مدرسہ بڑھایا اور مدرسہ سبحان اللہ مدرسہ ایوی ہجرت دا سبق جو ہجرت دے بعد باقاعدہ مدرسہ بڑی ہجرت دے بعد باقاعدہ مسجدیں تعمیرہ شروع تھن مسجدیں تعمیرہ بدھاؤ مدرسے دے بنیادہ رکھو مدرسے دے خدمتہ کرو مدرسے نال پیار کرو مدرسے نال محبت کرو یہ ہجرت دا سبق کہ غریبو اے جڑے لین لان ودن ایم این اے ایم پی اے سینیٹر ودن اے جو مولوی دا شکوا کرن ہن کو دا کمیشن مل سے غریبا تو کیوں گل ہتھیا ودی او غریبا تو کیوں گل ہتھیا ودی لفظ ڈاڈا سخت اے لیکن اکھے سا ضرور غریبا تو کدن دا چھتا چھا ودی ہوٹل تے باسے تبصرے مولوی دہشت گرد مولوی دہشت گرد اے غریبا کدی سوچا ہائی اے ہن رمضان شریف گزرے نواب پچھلی صف وچ کھڑا ہا خان پچھلی صف وچ کھڑا ہا سردار پچھلی صف وچ کھڑا ہا ڈاکٹر پچھلی صف وچ کھڑا ہا فیکٹری آنر آخری صف وچ کھڑا ہا ملا آنر مسجد دے باہر والی صف تے کھڑا ہا اوے غریبا تو موچی اے تو پولی اے تو درخان اے تو کمبھار اے تو تغاریا چانی تو سلھاں ڈھوینی تائیں اپنا پتر جڑا مولوی دے حوالے کیتے مولوی نے تیرے پتر کو نبی دے مسلے دے نہ دا بڑا تو مردا مروان تیرے نسلاں بھیج ونجن تو مولوی دا احسان لا سکدی مولوی دے پیر نہیں جتیاں دھوتے پی مولوی دا احسان نہیں لا سکدا ساری دنیا پچھو کھڑی ہے تو غریب ہے یہ تو پتر مولوی کو نہ نیندا تیرا پتر تیرے نال بوٹ پلش بیٹھا کرندا ہویا تو پتر مولوی کو نہ نیندا آوی اے تیرے کٹھے بھا کھڑا بلندا ہویا تائیں پتر مولوی کو لکھتے مولوی نے تیرے پتر کو نبی دے مسلے دے لہدا بڑا مرا بھرا ای مدرسے نال پیار کر مدرسے نے تے کو عزت دیتی ہے مدرسے نے تے کو عظمت دیتی ہے مولوی نال پیار کر ای ہجرت دے وی سبق کئی مدرسے نال محبت کر محبت مدرسے تے مولوی نے تیرے پتر کو نبی دے مسلے تے نہدہ بڑھائے بولا جملے تیرا جنازہ چمدہ پیاہا مدیاں ویجتے جے کو ڈاکٹر بڑھائی مدیاں ویجتے انجینئر بڑھائی زال دے گہو ویجتے جے کو ریاضی دان بڑھائی او کھڑے ان کو اللہم اکفلے حینا و میتنا پڑھنڈا کوئی نہیں آندا بولا اوہو جے کو مولوی دے حوالے کی تھی تیرا جنازہ چویا ویندا ہا ایو پتر تیرا قرآن پڑھدا کھڑا ہا تو قبر اچ بعد اچ پجی تیری قبر ہی قرآن والے پتر دی برکت نال جنت پہلے بڑی تو مولوی دا احسان لہا سکدی مولوی نے تیرا پتر جیندا کھڑے نبی دے مسلے دا وارث بڑھائے اج تیری قبر جنت بڑی کھڑی ہے صدقہ مولوی دی محنت میں کو شیر امدے کوئی نہیں تو میں سکھے پڑھ دائی کوئی نہیں پر ایک شاعر نے کچھ شعر آکے تو انہا مصرا میں کو نہیں بولنا وہاں کہ میرا نہیں بنتا نہ بن
میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن اور میرا نہیں بنتا نہ بن تو سہانا بن سہانا اپنا تو بن جو پتر قرآن دے حوالے کر تیرا پتر نبی دے مصلے دا وارث بنے پتر قرآن دے مدرسے دے حوالے کر تاکہ تیرا پتر قرآن پڑھدا بیٹھا ہوئے تیری قبر تے رب دی رحمت دا مین دستا کراؤ میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن باقی رہا ہے مسئلہ اوئے مولویوں کو ختم کر دیں گے تھوڑے پیو نہیں کر سکے تو سہی نہیں کر سکے بلا خوف لومت اللہ ہے وقت ہوں دھارے بدل دیں سکندر مرزا دا انہیں مولویوں کو چاندی دی کشتی بلہا تے سمندر برد کر رہے سن سکندر ہوٹل دا منیجر بڑے لندن مر گیا قبر کھلی بھی حجے ہی نہ لگتا مولوی اج بھی نبی دے منبر تے بیٹھے ہم سمجھ دی کوئی نہیں ایک مولوی ویسے بیام سے لوگ سمجھ دیں مولوی کو مار دیتے سے وہ تو مولوی کو مار دیتے ہوئے مولوی دا مشن تا نہیں مردا مولوی کو مرے سو باقی کیڑے جی دے بیٹھن دے مرنا تو ہر کئی مولوی کو مار جو ہی مرے سے بچنا کائے ہے صرف مولوی مر گئے باقی سارے جی دے بیٹھن دے اسانے میاں صاحب مدارس کے خلاف طوفان بدتمیزی بپا کیتا میں کو سارے لوگ آ دیں ایسے میاں صاحب مدرسے مولوی مکا دے سے میں کہا آپ موکو ایسے انہوں نے وٹے مک گئے آپ مک ویسے میں تاریخ دا چھوٹا جا طالب العلم ہی تاریخ دی خاطر میں اللہ دی ادھی زمین لٹھی مسلمانے دے ملک کافرے دے ملک گورے دے ملک کالے دے ملک عربے دے ملک عجمے دے ملک تاریخ دا طالب تاریخ میں پڑھی بڑی لمبی ہے لیکن حافظ کمزور لمبی تاریخ تو سا کو یاد نہ رہا سے پاکستان دی تاریخ ساری 70 سال دی 70 سال دیتا ڈھیر سارے عمر دے بزرگ بیٹھے ہو سے نہیں تھے تو پاکستان دی ساری تاریخ اتنی ہی تاریخ کو دیکھو نا ہی ضرور تھے ایک پارٹی جیتی ہے اون کھا دے مدی پر رہی ہے اور اڈو جی پارٹی جو ہی اون ڈھک دیتے ہوئے کیوں کھا دے ہوئے اسا نہ کھو ڈھک کیا ہی مستے نے بیا ہی نہیں جو ملک پاک تھی کھا دے نے پیپلز پارٹی علیحدہ بیان آیا گیا مسلم لیگ والے کرپشن کرتے ہیں ملک کھا گئے مسلم لیگ علیحدہ بیان آیا پی پی والے کھا گئے اصحابی ہن حرکتی ہو بے کرے آن بیٹھے حضرت یہ دوہیں بیان پڑھیں بے مگر پڑھیں والا سچا کون ہے مگر دوہیں سچے حضرت جرید بغدادی رحمت اللہ علیحدہ ایک پادری نال تھا مناظرہ بشکل مکالمہ اون پادری آکے حضرت میں جڑی گل کرے سا جواب قرآن چوکیں سا حضرت فرمائے ٹھیک ہے اون کہ جی ایک میرا سوال ہے جو بندہ سچ بولے تے جہنم بنے ہو سکدے بولے سچ بنے جہنم حضرت فرمائے بالکل ہو سکدے اون کہ جواب قرآن چوڑی آئے فرمائے قرآن چوڑی سا اون کہ جی کتا قرآن ہے فرمائے قالت الیہود لیست النصارہ علا شہ یہودی آدن عیسائی بیمان وقالت النصارى لیست الیہود والا شئی اور عیسائی آدن یہودی بیمان ہے فرمایا دوہیں سچ بولے نے دوہیں جہنم ویسے میں کہا بھائی دوہیں پارٹی والے سچ آدن وعدے اون کھا دے وعدے اون کھا دے وہ دوہیں سچے ہیں لیکن بی پارٹی آوے پچھلے کو ڈھک دے وے مخالف پارٹی ہے ڈھکے نے پھاشاں دیتے نے سارے بلائی کتے نے اور کرے دیں 70 سال دی چھوٹی جی تاریخ ہے تہیں 70 سالہ تاریخ ہے یہ پہلی دفعہ ڈیٹے سے جو حکومت اپنی ہوئے تو کھلے آپ کھاؤں پڑھ دیا سے چھوٹے لاتے ایک ازار ساتھی ہوں نام ممتاز وہ اتنا مراد نماز دا نکھٹ ہوا او نماز ویلے لک بن جائے ایک دی استاد جو نماز سلام پھیرتے بیٹھے وہ ممتازہ کت ہے پتہ تھا کہیں کہنا استاد جی پتہ کہنے اچھا والا مدرسے دیوے کمرے استادے دیکھن شروع کیتے اوت جتی نا بارو نہ رکھے جتی اندر رکھ سران دی رکھتے ستا کا بارو نہ رکھے جو استاد دیکھنا گی جو ہی کمرے جتی بارو گئی ہے
استاد ہے کہ کمرے دیکھتے ہوں کمرہ جو دار کھولیو نے تے اندر وہ ستا پیا جتی سران دی رکھی پیا استاد جو گئے ہوں دی جتی کڈھیو نے تے لاتوں نے گسر رہے تالے بھرکتی قوم ہے بولا اے بڑائی ودے ہوں جتی اپنی تے سر اپنا تے کٹوایا خدا ہے تے 70 سال بعد میں پاکستان ہے چٹھی کھڑا جتی اپنی سر اپنا تے کٹوایا خدا ہے اپنی حکومت کھلے کھو جرم کیا ہے اب جرم میں کنو پوچھ دوں اور ایک گل یاد رکھو جیڑا بندہ کہ میرا کوئی گناہ نہیں میرا کوئی گناہ نہیں ایو خود گناہ ہے میرا کوئی گناہ نہیں تو جبرائیل ہے اج میں اخبار پڑھا کرے یا سفر اج میں پڑھا ہم دا اندھے چھک وزیر صاحب دا بیان ہا نہ کرتا گناہوں کی سزا دی گئی ہے نہ کرتا گناہوں کی سزا مل دی ہے پاگلا نہ کرتا گناہوں کی سزا خدا نال بات شروع کر دیتی ان بخش ربک لشدید اللہ دی پکڑ بڑی سخت ہے دشمن کنو مرویں دے کہ نہیں اپنے ہتھوں مرویں دے اپنے ہتھوں یہ تو میاں صاحب دا چپراسی ہے جڑا وزیر اعظم بیٹھے حکومت تو میاں صاحب دی ہونی کیا ہو گیا مگر تو سب سمجھ نہیں آ خدا دے در تے بلسو سمجھ ہم سے کر توبہ کر استغفار ول ایک اللہ تیرا دماغ کھلے نا کہ حق کلے پاس نہ کردا گناہ نہ کردا گناہ لوگوں نے دھیری نے تھاڑا کڈھوایا نہیں دی تیری جملے عدالت کی کھڑی ہون کیوں چیخ دائیں لوگیں نے دھیرے پتل دے ہن تیری سنے دیئے رب بے نیازے اہل حق علماء مدارس کے خلاف طوفان بدتمیزی بپا ہویا مدارس دہشت گرد منہ ایک دوست ڈی آئی جی سے او ایک ری بحث چھیڑ پائی مایا کیا یار او ذرا مولی صاحب پکڑے ہوئے غریب قصور کیا ہے ہوں گا او حقے حضرت آپ نہیں جانتے میں کہے چلو تو تا جان دی تو دس قصور کیا ہے وہ حضرت وہ فلان ایک دہشت گرد پکڑا گیا وہ اس کے پاس پڑھتا رہا میں کہے کب اگر نورانی قیدا بھی اس کے پاس پڑھا تھا ایک پاہو بھی پڑھا تھا نہ اگر نورانی کہتا تھا پڑھے ہو سے 20 سال پہلے مڑ 20 سال بعد اگر کوئی دہشت گردی ہوں نہیں کیتی ہے ہی غریب مولوی دا کیا قصور ہے تو میں کہ جی ہی اصول دے اسے کھڑ دو تو ڈی آئی جی سے میرا دل آدے آج ہتھ کڑی میرے ہاتھ سے جو ہے میں تیرے ہاتھ سے کہہ رہا ہوں کہ مجھے کیوں میں کہ سارے پاکستان پنجاب دا گورنر قتل تھا ان کو قتل کئی مولوی کیتا اوے ڈیرے والے مولی صاحب بھائی حافظ صاحب بھائی قاری صاحب بھائی چلو خالی داڑھی ہس پولیس تحت بنایا میں کہ پولیس والے کہاں پڑھتے ہیں ٹریننگ کہاں لیتے ہیں کہ جی ہمارے ٹریننگ سینٹر ہوتے ہیں تو میں کہ تو ہی فاروق کا بعد ٹریننگ سینٹر دا سربراہ رہی ہتکڑی تے کو لگنی چاہی دیئے ایم آستے جو جائیں پنجاب دے گورنر کو قتل کی تے پڑھ جاتا ہے کہ تو فاروق کا بعد انچارج رہ گئی ورا دوست کا تو انچارج رہی ہتکڑی تے کو لگنی چاہی دیئے اگر ہی فارمولے تے پکے کھڑو جو این بندے فلانے ری نورانی قیدہ مولوی کنے پڑے ہا کہ ہتکڑی دا حق دار مولوی ہے تا جائے گورنر کو قتل کی تے تو پولیس تے ٹریننگ سنٹر اچ پڑے حق دار ڈی آئی جی ہے ہتکڑی ہے اسارے واری دے اتے تگڑے تھے ہم دو اپنے واری پیچھے دے کرے بھج گئے تجا کو کیوں ہتکڑی نہ لگے پولیس والے قتل کیتے مولوی تھوڑا قتل کرنا لگا اور اگلی گل ہکشہ میں دعوے نہ لگا میں کوئی دعوے شاوے آدھے کا نہیں لگن آج میں آدھا بیٹھا ہوں دعوے نال میں آدھا یہ جتنے بندے پھانسے چڑھے گئے ہنے چو میں کو دساؤ کتنے بندے مدرسے دے پڑھے ہوئے انتے کتنے کال جنے پڑھے ہوئے بڑاو فیرے حق پھاسی دیتی ہوئے نہ حق دیتی ہوئے میرا واسطہ نہیں جڑا وطن دا دشمن ہے سارا دشمن ہے اسا پاکستان دے بدخان نہیں
असा वतन दे चौकीदारू असा वतन ते पहरेदारू असा वतन ते नौकरू जेड़ा पाकिस्तान दा दुश्मन है असाडा दुश्मन है सच दिती एवे कूल दिती एवे जिने को पाकिस्तान दुश्मनी है फांसी दिती एवे उने दी फहरिस्त बढ़ाओ मदरसे दे मौलवी कितने कॉलेज दे कितने बढ़ाओ गल हर गल मदरसे दे अंते तां तोड़ दिती केड़ा मदरसे वाला पाकिस्तान दा बदखाए मदरसे दा कोई शेखुल हदीस भी अगर पाकिस्तान दा बदखाए फांसी चाड़ दे वतन दे दुश्मन दी कोई जरूरत नहीं दुनिया चा मुल्क दा दुश्मन होए क्यों रहे मुल्क है वने जरे वे लेकिन इंसाफ तक करो जो मुल्क दा दुश्मन तो हो हिने इने दी फहरिस्त बड़ा जिने को तुसा फांसी वाला जेड़ा मदरसे दे मौलवी है खड़े नु दी जिम्मेदारी मैं भरना आओ बड़ा फहरिस्त यूनिवर्सिटी दा एक स्टूडेंट कतल थे स्टूडेंट्स यूनिवर्सिटी दा कतल थी पे कतल करण वाले यूनिवर्सिटी वाले कतल थीवण वाला यूनिवर्सिटी वाला मक्तूल वली खान दी पार्टी दा कातिल वली खान दी पार्टी दे कतल यूनिवर्सिटी थे सवेरे छापा मदरसे क्यों करे सोचो तो सही ठंडे दिल ना कहंदे पालीसे दे चल दे पे करे दे क्या करो कतल थे यूनिवर्सिटी कतल करण वाले यूनिवर्सिटी दे स्टूडेंट कतल होण वाला यूनिवर्सिटी दे स्टूडेंट मदरसे सवेरे छापा क्यों है मेरे को बोला याद जट आवे दे भाई तारे गाने दे बेटे जो जट्टा जो वाला सारे गाल जट्टे ते आन कर दिए गाल ही बड़े अजीब हो दे जट्टे कनु मैं सुनना हम सखर दी कुत्ती बखर भाग वे को सवा जनाब दी जा टा दे क्या है जो सखर दी कुत्ती बखर भाग के ये जना मशाल कतल दिया छापा सवेरे मदरसे लग गया मैं कहे जट्टा क्या ही नहीं किते आवे कातिल यूनिवर्सिटी दा मक्तूल यूनिवर्सिटी दा छापा मदरसे ही कुछ आटा क्या सक्कर दी कुत्ती बखर भौंके काके मदरसा पाकिस्तान दा खैर खाए और फिर मैं एक शह शरह सदर नाला हदा बानिए पाकिस्तान कने जुल्लो पुछो जुल्लो कराची जुल्लो बानिए पाकिस्तान कनु पुछू तेरी नजर च मुल्क दा सब तू बड़ा खैर खा कोई यूनिवर्सिटी वाला है या मदरसे वाला है तब बानिए पाकिस्तान दी रूह बोल पोसे जो यूनिवर्सिटी वाला मेरी नजर च खैर खा होया ता झंडा कहीं यूनिवर्सिटी दे प्रोफेसर को ना कहा लहरा मैं ता दारुलूम देवबंद शेखुल हदीस को आख्या आज झंडा लहरा मैं समझदा हम जो जितना पाकिस्तान दा खैर खा मदरसे दा मौलवी है उतना यूनिवर्सिटी दा प्रोफेसर पूछो शाहिद आजम कने जुल्लो तारीख दा बाब एक ढकी छुपी गल तो कोई नहीं बानिए पाकिस्तान दी नजर मुल्क दा सब तू बड़ा खैर खा मौलवी है ये वास्ते पाकिस्तान दा सब तू पहले झंडा कराची एच मौलवी कनु लहराया गया ढाका एच मौलवी कनु लहराया गया और दुहाई दारुल उलूम देवबंद है कराची एच दारुल उलूम देवबंद शेखुल हदीस है ढाका एच देवबंद शेखुल तफसीर है उन देवबंद वाले पाकिस्तान को नहीं मानते तेरे बाप को मानते हैं कायदे आजम तू पूछो मैं कहूं क्यों पूछ दी मैं तो पाकिस्तान बन दे 10 साल बाद जाया मेरी तो उम्र अजन 60 साल है मैं कहूं ना पूछ जल कायदे आजम की रूह कहूं पूछूं जे मौलवी गद्दार रहा कराची जी झंडा मौलवी लहरावे पाकिस्तान दा ढाका एक मौलवी लहरावे और मौलवी भी दारुल उलूम देवबंद पढ़ो इतना दारुल उलूम देवबंद दा मौलवी हा उत्था दारुल उलूम देवबंद दा मौलवी हा ना तू कायदे आजम को ज्यादा पाकिस्तान दा खैर खाए तू बानिए पाकिस्तान कनु ज्यादा जान दी जो कौन पाकिस्तान का खैर खा है तुसा कायदे आजम दी रूह को नहीं समझा तुसा कायदे आजम दे मिजाज को नहीं समझा कायदे आजम मरण वेले वसीयत करेना बैठा हा जो मेरा जनाजा अल्लामा शबीर अहमद उस्मानी पढ़ा बानिए पाकिस्तान का मिजाज ही तुसा नहीं समझा
پاکستان کے خیر خواہ نہیں ہے، بلا قائد اعظم کو آکھیں اسی جنازے دیوبندی کو پڑھوائی، وصیت کرتے گئے۔ صرف اے نہیں، جو لیاقت علی خان زور لاتا ہوئے، جو اوسی تسا پڑھاؤ میں جو وارث کھڑا، جنا پانی پاکستان قائد اعظم وصیت کرتے گیا، جھنڈے علامہ شبیر احمد عثمانی کو لہروایا، بلا وصیت کرتے گئے، جو میرا جنازہ ہی علامہ شبیر احمد عثمانی دارالعلوم دیوبندہ شیخ الحدیث پڑھا، آدن پاکستان ہے جنہیں دا حصہ کائن، جلو جلو کراچی جلو بانی پاکستان دی روح کنو جلتے پوچھوں، حصہ کائنی جھنڈا ہوں کنو، حصہ کائنی جنازہ ہوں کنو، حصہ ہاتھ سب کچھ تھی نا پہا، اللہ پاک اسا سارے کو عقل دے ناخن گھنن دی توفیق عطا فرمامن، اللہ سارے کو سمجھ دی توفیق عطا فرمامن، ہجرت دے سبق شروع تھے تے ہجرت دا اج جڑا چار سبق پڑھے گن، آخری سبق مدرسے دا قیام، اپنے اپنے محلے چ قرآن دے مدرسے بڑھاؤ، اپنے اپنے بستیاں چ قرآن دے مدرسے بڑھاؤ، ہجرت دا سبق ای ہوئے، اور اللہ نے مدرسے والے کو عزت دتی ہے، جو بانی پاکستان نے بھی پاکستان دا جھنڈا مدرسے دے مولوی کنو لہروایا، مولویو تو سب پاکستان دے وارث ہو، تو سب پاکستان دے جھنڈے دے وارث ہو، خاص طور تے علماء دیوبند کو میں کہسا، پاکستان دی دفاع دی جنگ لڑو، پاکستان دے تحفظ دی تحریک چلو، اے وطن علماء دیوبند نے گدا، اے وطن دے جھنڈے دی حفاظت کرو، اے جھنڈا علامہ شبیر احمد عثمانی لہرا گیا، اے پاکستان دا جھنڈا علماء دیوبند کو دعوت کھڑا دیں دے، جو میں کو اچھا کیتا ہوئے میری حفاظت ہی ہوں تسا کرنی، حقو انشاءاللہ اللہ پاک تواری اصادی حاضری قبول فرماویں، مل بہن قبول فرماویں، اے بابا خیر محمد مرحوم، میں کو بھائی طارق خان تے حاجی صادق صاحب بڑے حال لیتے نو بابے دے، جو اتنا او دین دے تحریکاں چلا گئے، اللہ پاک ان بابے دی قبر دے اتے رحمتاں وساوے، انہیں دی ساری اولاد کو بھائی ابو حماد کو اے دین دے شعبے کو زندہ رکھن دیے، دینی اجتماعات یہ بھی بہت بڑی مبارک شائع ہیں، انہاں نال ذہن سازی تھی دیے، دھیر سارے دین کا گل ہی سامنے امدن، ملک و ملت دے تقاضے سامنے امدن، اللہ پاک انہیں اجتماعات کو بھی ہدایت دا ذریعہ بھی بڑھاویں، عقائد اعمال اخلاق دی اصلاح دا ذریعہ بھی بڑھاویں، اور اللہ تحفظ پاکستان دا ذریعہ انہیں اجتماعات کو بڑھاویں، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، اللهم صل على سيدنا ومولانا محمد دكتور محمد خالص ابن رضا مبلغ قوم المسلمين اولاد الطاق محمد، الحمد لله رب العالمين، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم، يا الله يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، يا إلهنا وإله كل شيء إلها واحدا لا إله إلا أنت، يا الله أنت الميسر لكل عسير وأنت على كل شيء قدير، مٹھا الله سوڑھا اللہ، جند جان تو زیادہ پیارا میرا اللہ، اللہ ایسا گناہگار خطاکار اپنے گناہیں دا اقرار کرتے تو آنے در تے آئے بیٹھوں، مٹھا رات دا پچھلا پہاڑ شروع تھی گئے، اللہ اللہ تیرے سچے محبوب فرمائے، رات دا پچھلا پہاڑ جو شروع تھی نے، اللہ دی رحمت سر مرائیں گی، حل میں مستغفرن حل میں مستغفرن، اے کوئی گناہگار خطاکار بدکار سیاہکار میرے در تے آوے بخشش منگے میں بخش چھوڑا، مٹھا تیرے در تے بخشش دے سوالی بڑے بیٹھوں، تے اللہ اللہ سجے سجتے تا انسانی گھر تو خالی نہیں والے، ازا تا بین سجے کہن چاہے تیرے سجتے آئے بیٹھے، میرے اللہ تیری رحمت سج کھڑی مرین دی، حل میں مستغفرن مٹھا سا اے بیٹھوں، مٹھا سا تیرے محبوب دے امتی اے بیٹھوں، گنہگاروں خطاکاروں سیاہکاروں پر اللہ اللہ اپنے گناہیں دا اقرار کرتے تو آنے در تے معافی منگانے بیٹھو، اللہ اصلا سارے کی تے بخشش تے فیصلے فرمو،
اساں سارے دے ابا اما کیتے بخشش تے فیصلے فرما اساں سارے دے بیوی بچیاں کیتے بخشش تے فیصلے فرما اساں سارے دے بھینی بھراویں کیتے بخشش تے فیصلے فرما اے اللہ میں آیا اتھائی بابو صاحب میرا دوست ہوندا بھائی عبد الکریم بابو میں کو اج بھائی طارق خان دسیا جو پچھلے جمعہ ہوئی قبریں دا مہمان بڑھ گئے میں سرکاری ملازمین میرا وقت افسر نال دوجے نال ایڑا وڈا تعلق رہندا کانی تے آوان گھٹ ہوندی ہے پر تھانے دار ہا اکثر روٹی میں گنے آتے کھمدا ہا تے میں اپنی زندگی وچ پہلا بندہ ڈٹھا جاں کدی حرام دا لقما نہ کھادا تھانے دار ہوئے چودھری اکرم ہوندا میرا دوست وہی تھانے دار ہا تے اون کو میں کہا وا کھیر پی او کہے کھیر پچدا کہندی میں کہ اے کیوں وہ کہے اسا نقلی غذائیں دے جے عادی تھیوں جو اصل ہن پچدی نہیں جویں اسا پولیس والے حرام دے جے عادی تھیوں حلال کھاؤ تو الٹی ہوندی ہے لیکن میں وہ عجیب تھانے دار دیتا تھانے دار تھی تے میری نظر چھوں کریں حرام دے ہک لکمہ نہ کھا دا اے اللہ اسا دے ہوں بھرا دی قبر دے اتر رحمتے نامی وسا تے اللہ جتنے ساڈے وڈے چھوٹے اے بھائی محمد صاحب دین دے بہارا رنگے اساڈے وڈے علماء اہل اللہ اے اللہ اے اللہ جتنے قبری دے مہمان بڑھ گئے اللہ انہیں سارے دے قبری کو جنت دا باغ بنا ٹھنڈا فراخ تے روشن فرما اللہ جتنے مسلمان بیمار ہیں مرد عورتاں بچے بوڑھے گھرے ہسپتال اللہ سارے کو شفائے کاملہ عاجلہ عطا فرما صحت و عافیت عطا فرما سارے دے پریشانیاں دور فرما مشکلات آسان فرما اللہ سا سارے دے گھرے برکت عطا فرما اللہ سا سارے دے گھرے کو دین ایمان نماز ذکر اللہ تلاوت کلام اللہ حیا غیرت پردے نال آباد فرما اللہ اساں سارے دے گھرے کو انسان جننے دے شرارتیں کروں ظاہری باطنی فتنے کروں ہاستے دے حسد دشمنے دی دشمنی آفات تے مصیبتیں تے بیماریاں کروں محفوظ فرما اللہ اساں سارے دے اولاد وچ برکت عطا فرما اللہ اساں سارے دے اولاد کو نیک بڑھاؤ صالح بڑھاؤ ابے اما دے اکھیں دی ٹھنڈک بڑھاؤ اللہ اساں سارے دے اولاد کو علم دا نور عطا فرماؤ جہالت دے اندھیرے کو محفوظ فرماؤ اللہ اساں سارے دے اولاد کو محبوب دی امت دا قیمتی فرد بڑھاؤ تے اللہ جنہاں دی اولاد نہیں تے بھائی اب احمد صاحب آدے پن ڈاکٹر خالد صاحب دی بھی اد نہیں تے اللہ جنہاں دی اولاد نہیں اللہ سارے نیک صالح نرینا اولاد عطا فرما اللہ انہیں دے جھولیاں نیک اولاد دے موتی نال بھر دے اے رحیم کریم اللہ مٹھا اللہ اسا سارے دے رزق اچ برکت عطا فرما اللہ اسا سارے دی صحت اچ برکت عطا فرما اللہ جتنی جماعت مرد عورتاں امیر غریب جوان بزرگ دعا اچ ہاتھ چئی بیٹھے اے اللہ سارے اسا سارے جلدی جلدی بار بار بالے بچیاں دے کٹھے بیت اللہ روضہ رسول اللہ دی حاضری نصیب فرما مکہ مدینے دے حاضریاں نصیب فرما اللہ جتنی جماعت چلتے آئیے اتنی رات گئے تک بیٹھن اے رحیم کریم اللہ سارے کو جزائے خیر عطا فرما اللہ جی میں آج کٹھا کیتے ہوئے قیامت دنی محبوب دے جھنڈے لواء الحمد دے تلے محبوب دے حوض کوثر تے اپنے رحمت والے عرش دی چھان تلے ایسا کوئی میں کٹھا جا فرمائے اللہ سارے انتظامیہ والے ساتھی بھی رات گئے تک جاگن اے الہ العالمین انا سارے کو بھی جزائے خیر عطا فرماؤ اللہ تیرے قرآن دے نوکرے دی چاکی دے چوکی داری کیتی نے میرا اللہ قبول فرماتے ان وقت دی قربانی دے بدلے سارے کو جنت الفردوس عطا فرما اللہ انہیں نوجوانے دی حفاظت فرماؤ اللہ انہیں دی حفاظت فرماؤ اللہ انہیں نوجوانے دی حفاظت فرماؤ اللہ سارے وطن پاکستان دی خصوصی حفاظت فرماؤ اللہ سارے وطن پاکستان دی خصوصی حفاظت فرماؤ اے رحیم کریم اللہ مٹھا اللہ سونا اللہ مساجد مدارس دی خصوصی حفاظت فرماؤ
اے اللہ جڑا اے پلیت ذہن چلدا کھڑے مدرسے دا نصاب بدلو جو دہشت گرد پیدا پے تھینن اوے یونیورسٹی دا نصاب بدلو دہشت گرد تک کالج تے یونیورسٹی دے سارے پولیس ٹریننگ سینٹر دا نصاب بدلو جو ایتھوں پولیس والے بڑے بڑے غازی پیدا پے تھینن مدرسے دا نصاب جتنے پھانسے چڑھن میں ایک دفعہ واللہ دا مدرسے دا نصاب غلط تے تے پھانسی والے چوں لسٹ بڑا تے دیو جو کتنے مدرسے دے علماء ہیں نصاب مدرسے دا بدلا جا رہے یونیورسٹی دا بدلو کالجز دے نصاب بدلو پولیس ٹریننگ سینٹر دے نصاب بدلو جی انہیں چیزیں دی وجہ تو نصاب بدلنا ہے مل نصاب انہاں دے بدلو انہیں کہے نصاب بدلنا ان کھڑو اے رحیم کریم اللہ یہ گندی سوچ کو گندی ہیت سوچ کو دفن فرماتے وطن دے حکمرانے کو انتظامیہ کو جڑے ہی تھیں بیتے کھلیں دے بیٹھن اللہ نظم و نسق چلامن والے کو صحیح ذہنیت عطا فرما اللہ انصاف والی سوچ عطا فرما اللہ انصاف والی سوچ عطا فرماؤ صحیح ذہنیت عطا فرماؤ اے رحیم کریم اللہ مساجد مدارس دی حفاظت فرماؤ اللہ جتنے دوست مساجد مدارس دے خدمتہ کرن والے ہیں ہنائیں کو بھی ہنائیں دے اولادے نسلیں کو بھی دنیا چی آخرت ویچی عزتان تے عظمتان نصیب فرماؤ اے الہ العالمین جتنے بچے بچیاں پڑھ رہے ہیں سب دے حافظہ ذہانت برکت عطا فرما سب کو نفع والا فیض والا علم عطا فرما اللہ سارے دعائیں کو اپنے فضل و کرم نال قبول فرماؤ اللہ اجتماع کو قبول فرماؤ اللہ عقائد اعمال اخلاق دی اصلاح دا ذریعہ بڑھاؤ اللہ مختصر جے وقت ہجرت دے دو چار سبق بیان کیتے گئے اللہ انہیں سب کے دے اوتے سکو غور کرن دی فکر کرن دی انہیں سب کے کو اگے تے پہنچاون دی اور انہیں دے تقاضے دے اوتے عمل کرن دی سکو توفیق عطا فرماؤ اے اللہ اے رحیم کریم اللہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم تے تیرے پیارے لوگوں نے جتنے خیرہ منگیں اس سارے اسا کو بھی نصیب فرماؤ اسا سارے دے اولادیں نسلیں کو نصیب فرماؤ جتنے فتنے کنو پناہ منگیے نے انہیں سارے فتنے کنو اساری حفاظت فرماؤ اسارے اولادیں نسلیں دی حفاظت فرماؤ تے اللہ جبلے موت دی گھڑی قریب ہو روح قفص انصری تو پرواز بھی کریں دی ہوئے اساڑے گنہنگار رکھی ہوئے سامنے محبوب دا صحابہ روزہ ہوئے مردیں ویلے اسا سارے دی زبان تے جاری ہوئے کلمہ طیبہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ